عرض کی تھی کملی والے چوتھی بار جب جگی احد دا میدان مدینے دے تاجدار تواڈے ہونٹ زخمی ہو گئے ایک خون دا قطرہ نکلیا او زمین ول پیا ڈگ جائے میں سدرا تے بیٹھا لدی عوام جبریل دوڑ عرض کی تھی یا اللہ حکم ہوئے فرمایا جی یار دے خون دا قطرہ زمین تے ڈگ پیا قیامت تک زمین تے سبزہ نہیں اگن دیواں گا عرض کی تھی کملی والے میں دوڑ کے آگے تواڈے خون دے قطرے نو اپنے پراں دے اوتے اٹھا لیا عرض کی تھی کملی والے کہ 4 باری میں اپنی پوری طاقت نہ دوڑیا اور کالا دے رہن والے یوں جبریل ہے جڑا معراج دی رات محمد عربی دے قدم چمدا ہے اے جی دے قدم چمن والا ایڈی جلدی آ سکدا ہے جی دے قدم چمدا ہے محمد بھی